قسمت میں میری قسمت میں میری چین سے جینا لکھ دے ڈوبے کبھی میرا سفینہ لکھ دے ڈوبے نہ کبھی میرا سفینہ لکھ دے یا رسول اللہ دلت بھی گوارا دلت بھی گوارا ہے مگر میرے لیے اے کاتب تقدیر مدینہ لکھ دے پڑھیے صلی اللہ علیہ یا چترو بھائی رات کوئی نہیں شب معراج ورگی دوستو اس گھرانے کی حاضری ہو رہی ہے جتنے دشمن بھی آیا تھے خالی نہیں دیا آنکھیں چو سبحان اللہ سلام کرام کا ایسا کی گھرانا ہے شعر سننا رات کوئی نہیں شب معراج ورگی منظر کوئی نہیں کعبہ حسین ورگا نکتے چینیاں نکت نو جنم دتا اجتے رہنے بھی لگے رہے این ورگا کوئی ماں نہیں نبی ماں ورگی او پتر کوئی غوث ثقلین ورگا او یسمادا جگرا ویکھ ناصر او جنہیں وارے پتار حسین ورگا عثمان جگرا ویکھ ناصر او جنہیں وارے پتار حسین ورگا بتا پیار کر لو اچھا کو سبحان اللہ بوئے تو مننا بری گلے بری چیز نہیں کوئی سوال ورگے ہستی ویکھنی ہاں نہیں تو جہان اندر بی بی آمنہ پاک دے لال ورگی تو جو کرنا دیا پترہ ناصر شاہ کی صدیاں بیت گیا پر سنی نہیں اذان بلال ورگی جمع توڑی چوک آپ تو سبحان اللہ ناصر شاہ کی صدیاں بیت گیا وہ سنی نہیں اذان بلال ورگی سورج چمکدا ہے او دے مکھر خسار دا صدقہ کائنات کئی حاکم خام دیے او میرے مدنی یار دا صدقہ نبیاں رسولاں دا سلطان آئے نبیاں رسولاں
کچھ سبحان اللہ نبیاں رسولاں دا سلطان رسولاں دا سلطان آیا نبیاں رسولاں بسم اللہ میرے بیماری کہنے لگی میرے دل نے اجالیا بسم اللہ دائی حلیمہ بھی بولی ہوئی سارے جگ تو نرالیا بسم اللہ نبیاں رسولاں دا سلطان آیا او دکھیاں غریباں گل لان آیا نبیاں رسولاں تے پھر کی ہویا پریشان تے رب نے او کیتا اعلان پریشان تے رب نے او کیتا اعلان لئے بڑیا وہ سارا جہان جیندے لئے بڑیا جیندے لئے بڑیا وہ سارا جہان اج یار بن کے مہمان آئے نبیاں رسولاں دا سلطان آئے نبیاں رسول